اہلیز سیدات بہ کے داڑی نال پہلی دفعہ جھاڑوں دیتے تا آمنہ دے لال کو آکھنا پہ گئے تو سلیمان میں محمد دی آلی چھوئے میں جیتے کل فضائل چھوڑا ہا چلو اتھاؤں باؤ جی شروع کر رہے ہیں کیونکہ اہل سنت بھائی آئے ہیں میرے تا دل چاندے جو پورا عشرہ سلیمان تے پڑھوں جڑے پریشان تھی گئے میں تے چیک پیا کرے نہ ہم سے کیونکہ کل تو شاد تا شروع توجہ ہے نا صحیح سلیمان فارسی نے نہلیز سیدات بے کے داڑی نال پہلی دفعہ جھاڑوں دیتے تا آمنہ دے لال کو آکھڑا پہ گئے تو سلیمان میں محمد دی آلی چھوئیں دوسری دفعہ جھاڑوں دیتے تا بطول سین چاچا سدے تیسری دفعہ وسطی علیہ جھاڑوں دیتے تا جنت دے سردارہ نانا سدے چوتھی دفعہ گوزوار صاحب جھاڑوں دیتے علی امیر المومنین قریب آپ کے فرما رہے ہیں سلیمان اس تطہیر علی حویلی چون تطہیر والے کوٹی چو رہے تک اللہ میں ایک علی گیا چاچا جی میں علی تے واجب ہو گئے بھائی جانتے کو کوئی مقام تے کو کوئی باوجی رتبہ عطا کرا سلیمان پہلی دفعہ جھاڑوں دیتے تے نبیان دے سلطان کو آکڑا پہ گئے تو میری آلی چوئے دوجی دفعہ جھاڑوں دیتے تے بطول تے کو چاچا سدے تیسری دفعہ جھاڑوں دیتے تے میرے جنت دے سردارہ پترہ تے کو نانا سدے چوتھی دفعہ جھاڑوں دیتے میں علی تے واجب ہو گئے تے کو کوئی مقام تے کو کوئی رتبہ عطا کرا جلدی کر امامہ لیا تے کو دستار بدھاما سواری لیا تے کو سوار کراما دستار بدھا کے سواری تے سوار کرا کے میں علی تینو مدین دا گورنر پیا بڑھنا تو سمجھ بولے کرو میرا چند یہ بہلول دی فوج اگو باندھے ہو نا تو سمجھ بولے کرو سے بولنا بڑی عبادت ہے توجہ ہے نا صحیح میں علی تے کو مدین دا صحیح گورنر پیا بنے دا سلیمان قدمہ تے ہاتھ رکھ کیا دے مولا کوئی شک نہیں میں کو مدین دا گورنر پہ بنے دے لیکن ایک نوکر غلام عرض کرنا چاہندے سلیمان کیا آکھنا چاہندے قدمہ تے ہاتھ رکھ کیا دے مولا میں اتنا عرض کرنا چاہنا بندہ نہ بولے سی بندے دا عقیدہ بولے سی سلیمان قدمہ تے ہاتھ رکھ کے ہاتھ جوڑ کیا دے آقا جیڑا لطفین دروازے تے ڈاڑھی نال جھاڑو دیوانی چے او لطف گورنری چکوئے نہیں وسطی علیہ زبان ہلاونے سیر نہیں ہلاونا کوئی شک نہیں گرمی زیادہ میرے شیعہ سنی بھائیو بس سلیمان ٹورے مہار نپی سواری دی امامہ چایا علی بادشاہ دے کو لیا بطول دے حاکم بسم اللہ پڑھ کے دستار بدھائی بسم اللہ پڑھ کے وسطی علیہ گھوڑے تے سے سوار کرایا دستار بدھا کے سوار کرا کے جڑا تاریخ سن کے بولن دا دیئے علی بادشاہ پہ فرمائندن زازان جی آقا کل ایمان زازان تے میں علی دے حکم مطابق سلیمان دا غلام بن کے نال مدین ونجنے لیکن ہی گل دوجی گل یاد رکھے میں علی دی اس مقام تو لے کے مدین دے وینے تک کہیں جگتے میرے سلیمان کو تکلیف نہ آوے جیڑا حاضر بیٹھے میرے شیعہ سنی بھائیو زازان گل سنی سواری دی مہار پکڑی 3 قدم گھوڑے چین سلیمان دے زازان مہار رو سواری تو لتھے تے کچھ چپتے نازے میں کو بھین بھیرا دی عطاتے نازے قدمہ تے ہاتھ رکھیا دے مولا میں کو جو مدین دا گورنر بنایا پچھلے صاحبان پوری توجہ کرے نہ اتھا کوئی میرا بھیرا ہے نہ کوئی میرا چاچا ہے نہ کوئی میرا ماما ہے نہ اتھا میری اولاد موجود ہے بھئی جن میرا چند توجہ کرنی ہے سر نہیں ہلاونا زبان ہلاونی ہے صحیح وسطی علی آدھے مولا انسانا موت آ جاوے میرے ہاتھ پیر جڑے سی کون سن غسل و کفن دے سی کون جنازہ پڑھے سی کون دفن کون کرے سی علی ہاں نہ لے پیشانی تے بوسا دیتے فرمائندن زازان سلیمان یاد رکھو دوئے گلہ سلیمان ہون تو یاد رکھ تیرے سڈانی چ دیر ہو سی میں علی دے آوانی چ دیر نہ ہو سی اللہ اکبر تھوڑا میک دا آواز دیوے دور تو آواز کہچ کرے توجہ ہے نا صحیح باقی ٹھیک چل رہے ہیں آدھے مولت اے دسوت موت آسی کڈاں علی بادشاہ پہ فرمائندن ہر جمعے علی قبرستان ونجے صحیح
سلام والا میں چاچا جی جائیں دی قبرستان چو صحیح سلام دا جواب آوے سمجھیں بھائی جان تیری زندگی دا آخری دی ہے بس علی دے قدمہ تے ہاتھ رکھیں ہتھاں دا بوسہ گھن کے سلیمان ٹور پی ہے شہر دے بحرین نا آدھے زازان مہار روک سواری تو لتھے اشارہ سمجھے اس طریقے نال سے زازان دا سلیمان ہاتھ نپے سلیمان باو جی ہاتھ نپ کے پیا دے زازان اے انصاف نہیں میں باہاں سواری تے تو نپے مہار تو سا سیر ہلے زازان ہاتھ جوڑ کے دے تو ہیں گورنر میں تیرا غلام سلیمان وے کے دے کوئی شک نہیں تو سردار امیر المومنین دے حکم مطابق میرا غلام بن کے میرے نال ویندہ پہ میں علی بادشاہ دے حکم مطابق گورنر کے بن کے مدین پہ ویندہ پر یاد رکھنا زازان اسان ڈوئے ہیں تو اس علی دے نوکر نا جیڑھا علی میسم جیسے غلام نو فرمیندے وانج تو گھر کھانا کھا تیری جگہ تے کھجورہ میں علی وچے نا کیا بات ہے وسطی آلے بھائی جان مہربانی سے تو سا حق ادا کرے سارے بلائے صحیح مہربانی میرا چند مالک تھونو آباد رکھے آدھے علی آلے جڑے ہوندے نو منافق نہیں ہوندے ظالم نہیں ہوندہ علی آلہ بخیل نہیں ہوندہ علی آلہ انصاف کرن آلہ ہوندے علی آلہ شریف ہوندے علی دے منن آلہ نمازی ہوندے میرے شیعہ سنی بھائیو آدھے انج کر دے ہیں ہون 10 میل میں سواری کرے سا تو مہار نہ پہ 10 میل وقت تو سواری کرے میں مہار نہ پہ سا سائیں چاچا جی تھوڑی دعا داد توجہ دی قسم وسطی آلیا تو سا حق ادا کریتے ایک گال سن کے سفر شروع کر دیتے نے یہ میرے جملے سمجھائے نا میں سمجھا کہ دا پنڈال بندہ کوئی اہل سننا شیعہ سنی چپ نہ راسی جیڑا زبان رکھ دے دلی چوڑن دی محبت رکھ دے ہن 10 میل سواری کریں دے سلیمان مہار نہ پین دے زازان وقت 10 میل سہی بزرگو سواری کر دے زازان مہار نہ پین دے باو سلیم شاہ جی سلیمان کوئی صحب کتاب لکھ دیں کوئی ایو جی قسمت دا چکر چل رہے نا جدہ 3 میل سہی مدین باقی راندہ ہا سواری دی واری آ گئی ہے زازان دی مہار نپن دی واری آ گئی ہے سلیمان دی 300 بندہ مدین شہر دے بیر سہیں استقبال کی تے کھڑوتے ایمیں قریب ہیں سواری تے زازان مہار سلیمان نپی کھڑے 300 بندہ ان ہاتھ جوڑی کھڑے بسم اللہ گورنر صاحب لاہے آؤ تو سن سیر ہلاؤ میں واتا آکھ دے ساں کوئی مسئلہ نہیں میں گھبراونا لذا کریں نہ میرا خون ہے جیڑا محنت دیں دی اپنی ہوئے گھبراندہ نہیں آدھے گورنر صاحب لاہے آؤ جے کو تاریخ نال پیارے لاہے آؤ گورنر صاحب زازان مسکرا کے آدھے او مدینہ لے او میں تھوڑا گورنر نہ جیڑا حاضر بیٹھے جت اتنے تا مدینہ لے پریشان نہیں تھے جڑے وسطی لے تھی گئے بھلا ہو ایسے دیکھ کیا دن تے علی تھواکو نہیں بھیجا زازانہ دے جی علی ساکو بھیجے تے گورنر تسا نہیں وے آدھے میں نا ایمیں بندے ہیک بیدو دے دیں حیران ہو گئن گھبرا گئن پریشانی دی حالت جرہ انہاں دی پریشانی ودھی ہوئی سلیمان ڈٹھی ہے نا ہون سلیمان زازان دو ڈٹھے اشارہ کیتے سے ڈسا اے تا گھبرا گئے نہیں زازان مسکرا کیا دے او مدینہ لے او میڈو دیکھو تو کو ڈسنا چاہنا گھبراؤ نہیں پریشان نہ ہو وہ تھوڑا گورنر اوے جڑا میری سواری دی مہار نہ پی کھڑا ہے او بندہ سر چاہوے جڑا دے 3 دی ہو گن میں غلام عباس بولو چاندے بکھر علی نال نہیں بولا 14 دی فضیلتی سار چاند نوکر دے پاسے ویکتے کچھ چوپتے نازے میں کچھ 14 دی اطاعتے نازے گنگئی بولے سن وسطی آلیا تو تا زبان رکھ دے گھبرا گئے جدہ سنا نے جو سلیمان سادہ گورنارے مہار نپی کھڑے نوکر سواری تے بیٹھے ایک بندہ پچھا بندن دو منہ کر کے پیا دے مدینہ لے اسا تو اجڑ گئے ہیں برباد ہو گئے ساری دا حکومت برباد ہو گئی گورنر اوئے جے کنا غلام دا پتہ ہے حکومت کی میں کرسی دوجہ بندہ ہی دے گرے بانی ہاتھ پا کے آدھے حیاء کر یاد رکھ لے جیڑا غلام دا اتنا خیال رکھ دے رب جانے عوام دا کتنا خیال رکھ دا اسی ہے
مہربانی سے اللہ بسم اللہ بزرگ یا رسول اللہ علی ولی اللہ بسم اللہ بسم اللہ ہزارہ سال جی وہ جیڑا غلام دا اتنا خیال رکھ دے عوام دا کتنا خیال رکھ دا اسے استقبال ہوئے عہدے گورنری سنبھالا علی بادشاہ دے حکم مطابق سے گورنری کردہ رہی ہے علی بادشاہ دے حکم مطابق ہر جمعہ لدین قبرستان آویا آ کے سلام والا آویا ایک دین جو آئینت والائے سلام آئے قبری چو جواب زازان دا ہاتھ نپ کیا دیا واپس چلیے میری زندگی مک گئی ہے جیڑا حاضر بیٹھے جیڑا من المضمون ہی سفر کر دان دے اے حجرے چین اشارہ سمجھے جوانوں بزرگوں بچے تو سمجھ میرے پاس ایک ہے بولے کرو ذکر علی بولنا عبادت اے ایویں حجرے چین ایویں سلیمان ہاتھ پیر سدھے کیتے زازان سلیمان دا سر جھولی چپاتی بیٹھے ایویں پیشانی تے بہت ساری تیس آدھے سلیمان تیڑے آخری ویلا اے ہے پردیس میں اکلھا میں کو کہیں دا رشتہ دار سجن دا نام دسے ہاں یہ کو میں ساڑھ مارا ہاں میرے نال تیرا جنازہ چیسی کون پڑھیسی کون دفنیسی کون سلیمان مسکرا کے اندے پاسے وے کیا دے زازان جھکیاں گال ہی نہ کر جیڑا حاضر بیٹھے جن دے دلی چلی دی ولایت چوڑن دی محبت ہے وہ بندہ سار چاوے جیڑا زبان رکھ دے بولنا عبادت سمجھے دے آدھے جھکیاں گال ہی نہ کر زازان یاد رکھ لے میڈا جنازہ چیسی پڑھیسی او جس نبی دا پڑھایا ہے یار جیڑا تاریخ سنن دا دی ہے میڈا جنازہ چیسی پڑھیسی او جس نبی دا پڑھایا ہے اے ایمیں زازان سیر چاہے ایمیں چہرے دو ایک کے بیٹھا دے سلمان تو کیوں جی گال ہی پیا کرنے تو ہے مدین او ہے مدینے تو سان سیر ہلاؤ تے میں اکثر آندہ واتی تو مدین او مدینے سارے نہ بولے سو تو میں اتنے تک اکثر آندہ تو مدین او مدینے تو مدین او مدینے کیویں ہو سکدے جیڑا ہون تک نہیں بولا سلیمان وے کیا دے زازان کم اکل لو گالیاں گلا نہ کار دنیا زمانے دا دستور وسطی آلیا جیڑا کوئی کسے دے جنازے چرلے اون دے چواندن آدھے میں نبی دے جنازے چرلہ ہم آج علی آسی اکھاں باندوین زازان رنے ہنجھون ڈاڑھی تک نہیں علی سجا ہاتھ منڈے تیرا کے پیدن زازان اکھاں کھول میں علی آ گیا بابا کوئی ہور جگہ ہوں دی نا پنجاب دی میں جملہ نہ کھا تو سمیں کو آپ نے سہندے شیعہ سنی دا مجمعیں تے پڑھے لکھے لوگ ہیں تاریخ سا کو سنائی کرو اے تاریخ ہے جے میں جملہ نہ پڑھ دا تا آوان والے 7 دی میں کو محرم چرمان لگا رہا سی پہلے بھائی بزرگ تو لے کے آخر گلی دے بھی جتنے عزادار کھڑیں جتھا جتھا میری آواز ویندی پئی ہے میں کو ایک دفعہ بول کے میرے سوزی بن کے جواب دیوائے تے میں پڑھ دا پیا تاریخ تو نہ بولیں تو تیرے اپنے مقدر دی بات ہے فتوہ لینے بے شک لالا لائیو چل دی پئی ہے میں ذمہ داری دینا روایت پڑھن دا دیا وسطی علیہ میں کو بول کے جواب دے علی مدینے چو مدین آئین نا بول آئین نا علی مدینے چو مدین آئین کیوں آئین جو سلیمان نبی دے جنازے چر اللہ تینو مننا پوسی میرا شیعہ سنی بھیرا جڑے نبی دے جنازے چر اللہ انہا واسطے علی کو مدینے چو مدین آونا پیے علی این میں کو غازی دے علم دی قسم حسین دے ممبر دی قسم سیدہ دی فضیلت عزت عظمت دی قسم 14 دی قسم بول نہ بول اکھا نال جملہ پڑے جیڑے نبی دے جنازے چرلن وسطی آلیا علی کو مدینے چو مدین آونا پیے علی این جیڑے نبی دے جنازے چ نہیں رلے کائی نہیں جنازے مدینے چ پہ رہے نہ علی آپ گیا ہے نہ جوڑی نو بھیجا ہے راضی تو بیٹھے ہو نا
سمجھتا آ گئی ہے نا بابا جی؟ زمانہ علی ولی اللہ کو پہچان ونجے ہا تا علی دیاں دھیاں مدینے چو روندیاں نٹو رہن ہا. آج آخری تیاری دی مجلس سے کال تو شہادت شروع ہو سن. میرے شیعہ سنی بھائیو مدینے چو کون پہیاں ٹر دیاں؟ اساں بچے آسے مجلس سنن لگیں. پہلے میں عزادار ہاں بد شبیر دا ذاکر ہاں. سارے پنڈی چشر محرم ہوندہ بابا جی. ایک عالم دین دی زبانی میں لفظ سنا ہا جتنا دے میں سنا میرے جگر کو کھا گیا. وقت بھین بھیرا دی نوکری میرے ذمہ لگی ہے 12 سال ہو گئے بھین بھیرا دا ذکر کر دیا. جتھا میں تیاری پڑھا میں قبلہ صاحب دے حوالے نالے روایت پڑھ دا لفظ پڑھ دا انہاں دا. وہ پڑھ دے راندے ہیں مدینے چرون دیاں او ٹر دیاں پئیاں جنہ اپنے حجرے چ دفن تھی مڑا ہا نا او چٹے دین کو گھر تو بہر آ گیا ہے. مرحبا سبحان اللہ. اے 28 رجب ڈھلی ادرات لے علی دیاں دھیاں دے محمل مدینے چو نہیں ٹرے. علی دیاں دھیاں دے جنازے ٹرن. عزادارو میں تاریخ دے حوالے نال مصائب دے 2-3 روایتاں پڑھنا چاہنا. کتاب دا نام ہے زینب کبریٰ. شیخ جعفر لکھن آلن سے صاحب کتاب لکھ دن شیعو کیڑی پردہ دار ہے علی دی دھی آلیا جیڑی مدینے چو بھرا دے رلے ٹوری ہے. وہ پردے پہ لکھ دن قبلہ صاحب شیخ جعفر لکھ دن زینب کبریٰ والے کہ جڑا میری سین نانے پاک دے روزے تے آمنا ہوئے نا میری سین حسن بھرا کو بلاوے حسن جی آلیا میرے باب علی کو آکھو سا نانے پاک دے روزے تے ونجنا چاندی آئے. آگ کے بابے کو لاکھے نا بابا میریاں بھینا پہیاں دینا سا نانے دے روزے تے ونجنا چاندی آئے. علی فرماوے نا چاچا جی میریاں دھیاں کو آکھ حسن انہاں راتاں دا انتظار کرو جنہاں راتاں کو چان نہیں ابھر دا. یار میں پتھرہ چنی میں غیرت مندہ کھڑا پڑ دا جنہاں کو ادب دے مسائب نال پیار ہے. عزادارو کیڑیاں مہینے دیاں 2 آخری راتاں ہوندی ہیں جنہاں کو جنہاں دے وچ بزرگو چان نہیں ابھردا سے. وہ کیڑیاں 2 راتاں 3 دا چانے تا 29 تاریخ کو اے چان نہیں ابھردا. 29 دا چانے تا 28 29 کو انہاں 2 راتی چان نہیں ابھردا. میری سینی انتظار کرے نا تے راتی آوے نا فرماوے نا حسان ساڑے بابے کو آکھو نا اور راتی آ گئی ہے جنہاں دا سے انتظار کر دیا رہی ہے. علی فرماوے نا میری دھیاں کو آکھو جائیں لے ونجنا ہو یا میں آپ گن ویسا. صاحب کتاب لکھ دن شی اور رات ڈھلیے حسن فرمیندے میں ڈٹھے تو میرا بابا دھیاں دے حجران دے در تے آیا کھڑے تے رو کے کھڑا دے آلیا عبادت مسلح چھوڑو آؤ تو کو نانے دی قبر تے گھن ونجا. رومنا لیا کیڑے رنگچ میری سین بابے دے رلے نانے دی قبر تے آئیے. اگے ہن نبی اندہ ناصر علی علی بادشاہ دے پیچھے انترائے دھیاں دے پیچھے ان بنو ہاشم نے کنیزاں دے پیچھے ان ہاشمی جواناں دے پیچھے ان آلیہ دے 18 بھیرا جیڑا حاضر بیٹھے. علی بادشاہ جڑا نبی پاک دے روزے دے دروازے تے ہیں نا علی فرمائے آلیہ رکو. آلیہ رکی حسن حسین قریب ہیں بابا خیر تے ہے. علی سجے ہاتھ نال اپنی ابا منڈے تو لہائیے. نبی پاک دے روزے تے جلدے ہوئے چراغ علی اپنی ابا نال بجھائے. تھوڑی ہائے نکلیے کیوں شرما کے بیٹھا روندے یار کیوں تھک کے بیٹھا سننے. کوئی شک نہیں گرمی زیادہ ہے اے دہاڑے ذاکر دے پڑھن دے نہیں نہ منتاں دے صرف ذاکر دا پڑھنا بہانہ ہے. میں کو ممبر دی عزت دی قسم ہے جڑا علی سے چراغ بجھائیں نا حسن امام قدمہ تے ہاتھ رکھ کے دے بابا چراغ کیوں بجھائے وے تُساں بابا موجود ہو اساں سین دے 18 بھیرا موجود ہیں. علی چہرے دم ماتم کر کے دیں حسن نہ روا میں علی دی غیرت برداشت نہیں کر دی. کائیں مخلوق دی نگاہ میری دھی آلیہ دے کاتے پوے سارے آنکھو جا یا علی آج کہیں مخلوق دی نگاہ آلیہ دو ویکھنا برداشت نہ میں کردہ. آ ویکھیا ایا زینبائی شام دا بازار ہا 5 لاکھ بے غیرت دا مجمع ہر کو یادہ مارو باغی دیا بھینا آ گئی ہے. مرحبا مرحبا سبحان اللہ سبحان اللہ. مدینے دے لوگ 2 دفعہ بہرون مک گئی تمہید. ہن میں مسائب شروع پیا کردہ صحیح
مدینے دے لوگ دو دفعہ بہن رونن کرنا رونن ہیک ترائے جمادی ثانی دی رات کو دوجہ 28 رجب دی ڈھلی رات لے کتنے رونن نبی پاک دا ایک صحابی ہے جندہ نا عروہ غفاری ہے اے اکھاں تو نابین ہے کناں تو بہر ہے جوان اوکھر اندر روپوں میں 40 سال رات روندے میں پتھریں چ نہیں میں غیرت مندیں کھڑا پڑھ دیں اتنا بہرہ ڈور ہے جو اس نو بدل دی گرج نہیں سنائی دیں دی تے کوئی 28 رجب دی ڈھلی ادھرات لے ایڈیاں رونیاں علی دیاں دیاں سبحان اللہ سبحان اللہ یار گریہ دی صدا بلند کرو نا یار آخری تیاری دی مجلس سے نوکران جوانی مانے ایڈیاں رونیاں میریاں سینی جے کو بدل دی گرج نہیں سڑی دی آج او بیوی دا مونڈا حلا کیا دے اے مدینے چ کون پہیاں رون دی ہیں بیوی حیران ہو گئی آدھی عبداللہ عروہ تے کو تو بدل دی گرج نہیں سنی دی آدھے جلدی دسا میڈا ہاں لاندہ ویندے اے رومن دے آواز لہجہ میں ترائے جمادیو ثانی کو سنا ہا وقت آج پیا سندہ اندے گالی چ بہیں پا کیا دیا کیا دساں بطول دا پتر حسین وطن پیا چھوڑے دے کلا نہیں بھینا نال بھر جائیاں نال دھیاں نال آدھے میرے تے منت لا وین کر دیا وے یار میں ہی میں مسائب پڑھنے اگے بھی میں عرض کیتا ترائے نہیں ہو گئے میں کو پڑھ دے جی میں نمازی نماز پڑھ دے آدھے منت لا پھر سکتی تو صحیح میرا ہاتھ نپ میں کو ہی کواری حسین دے دروازے تے گھنوائیں آدھے کیوں آدھے میں حسین نالی گل کرنی ہے اس گلی چینی بیوی جوانوں بزرگوں ہاتھ نپ کے آئی ہے جہاں گلی دے وچ حضرت امام سجاد علیہ السلام دا پا رہا اور مولا عباس دا پا رہا جدہ ہک مرد مستور کو آندہ آقا سجاد رٹھے نا تے آقا سجاد اچھی آواز نال فرمائے آلی حجاب آلی حجاب آلی حجاب پردہ آپ دے خدا تے نہیں سنا تے کو نہیں پتا گھار تو آج او بیر پیان دیئے جہاں دی ماں دا جنازہ ڈھلی ادرات لے چھوے جدہ قدم نہیں رکے نا آقا سجاد تلوار نے آمی چکڑی ہے ایمیں ابالا قدم چاہے جدہ ابالا قدم چاہے حسین دی نگاہ پئیے پتر سجاد دا جلال لٹھے اے ان آقا سجاد دے ہاتھ حسین ہاتھ رکھے فرمائنے نا سجاد جی بابا تلوار بلند نہ کریں جھینا کھون ڈکتی ہے وات نہ دے میں آدھے بابا ان الحجاب دی صدا نہیں سنی پتر کو ہاں نہ لائے حسین رو کے فرمائنے سجاد نانے دے شہر بھرے مدینے 80,000 دی آبادی چون ایو اکو تا میرے نانے دا صحابی ہے جیڑا میں حسین دی منت کرنا پیان دے تونے آج دی رات زینب مدینے ٹکا جا آواز آدھی اتائیں ڈور وجڑا ہے مدینے اجڑ وجڑا ہے منت کرن پیان دے آلیا کوئی جنگلہ چرولن دے دا دیئے مرحبا مرحبا جوانی امانو یارے دی گرمی اتنے سونے آنسو آگئے ازادارو جنہوں کو میری کل علی مجلس یاد آئی پاؤ جی بس میری سین آلیا کوئی اجازت مل گئی اجازت ملی حسین فرمائے عباس جی سردار کاغذ قلم دوات لایا میں حسین مسافران دی فہرست تیار کرنی ہے عباس کاغذ قلم دوات گھنے اشارہ سمجھے ان حسین دی جھولی چ رکھن دی کوشش کی تھی نے حسین فرمائے عباس میری جھولی چ نہ رکھ ایک کاغذ قلم تو چاہ فہرست مسافران دی تیار کر عباس تو تے جاننے میرے نانے پاک محمد مصطفیٰ دے مکاتب ہیں میرے بابا علی انہاں بچوں کو مت سمجھ نہ آئی ہوئے مکاتب دی مکاتب آدھیں لکھن لے کو میرے باب علی دا مکاتب ہے میرا حسن بھیرا میرا مکاتب ہیں تو عباس عباس میں لکھاونی مسافران دی فہرست ہی گل پہلے میں حسین دی یاد رکھ جہندہ نا لکھاواں ہوں دا لکھنا ہے سفارش دی گنجائش کوئی نہیں یار جنہ کو سمجھ آ گئی ہے بھلا ہوئے بزرگو ایڈی ضعیفی سونے وین تے ماتم پہ کر دے ہو جہندہ نوکرہ سہیں حوصلے نال سہیں
لمبی منزل مصائب دی جہاں لکھاواں اندہ لکھنے سفارج دی گنجائش کوئی نہیں میں حسین دے چاند وعدے ان یوم میں اللہ سے دے میں وہ وعدے پورے کرنے عزادارو عباس حسب معمول اگے کوئی بھی فہرست لکھے نا پہلے لکھ دیں بسم اللہ الرحمن الرحیم تلے لکھ دیں نصر من اللہ و فتح قریب آج عباس بسم اللہ لکھی ہے تلے نصر من اللہ و فتح قریب لکھنے تو پہ یہ حسین دی نگاہ فرمیندن عباس کیا لکھائی آدھے مولا جو اگے لکھ دا حسین فرمیندن عباس اے نصر من اللہ او لکھیں جڑے لڑن پہ ویندے ہو میں سید آدھے میں لڑن نہیں جڑے لڑن ویندے نو بھیڑا گھن کے نہیں ویندے آدھے مولا کیا لکھا میں کدھیں نہیں آکھا جو حسین آکھے ایک کٹ نا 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 امام فرمائے لکھ تلے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ اتھائی میں دعا منگدارانا دعا منگی کر اللہ علی کو دھیاں نہ دے وے ہا بندے سوچن لگ ویندن کیوں آ دعا منگائی میں نہ اللہ علی کو دھیاں دے وے ہا نہ علی دھیاں دے نہ رکھے ہا نہ اج غازی لکھے ہا حسین میں امتی ذاکران جتنے سید بیٹھے ہو میں چلو ادب دے کنارے اتھائی میں ایک دو ترہ روایتاں پڑھ دینا حسین فرمائے عباس سب تو پہلے میری بہنی دے نام لکھ ترہ بہنی دے غریب نام لکھیں عباس ہون میری بھرجائیاں دے نام لکھ بھرجائیاں دے نام لکھے گئے حسین فرمائے ہون میری بھانجیاں دے نام لکھ ہون میری بھتیجیاں دے نام لکھ ہون میری کنیزاں دے نام لکھ ہون میرے حرمان دے نام لکھ ہون حسین فرمائے عباس میری دھیاں دے نام لکھ یار ایہو لفظ ہے جیڑے عباس دی وفات واقف ہو نا میں مجبور تھی گیا تسینی دے نا چاونتے جو اہل سنت بھراواں کو سمجھ آونجے ایہو لفظ سمجھائے جنہاں دے گھران تے غازی دا اللہ میں آدھے مولا کیا لکھا حسین فرمائے لکھ فاطمہ کبرا بنت الحسین یہ لفظ اگلا سارا مجمع میں نے نال بول کے اکھائے تیری اکھ وس پوسی فاطمہ کبرا بنت الحسین اسیر ہے یار سارے آنکھوں چانا اسیر ہے شام میں کو آپ انصاف نال دسا غازی حسین دیاں دھیاں دے نال شام کی میں لکھا ہو سی ہون سین دے نام لکھن دے بعد ہون عباس آکھے جو حسین بادشاہ اکبر دی بھین دا نام ضرور لکھے سی حسین ڈٹھے تا عباس لکھن لگن اکبر دی بھین دا نام فرمیندن عباس میں جو آکھے سفارج دی گنجائش نہیں جہاں دا لکھاواں دا نام لکھنے حکم امام آئی انکار دی گنجائش نہیں آدن عباس لکھ سکینہ بنت الحسین اسیر شام جدہ معصومہ بنت الحسین اسیر شام لکھ بیٹھے نا غازی ہتھو قلم دوات ڈھائے پئیے میں یادارانا وسطی آلیا کاغذ بھی ڈھائے پویا لیکن غازی جان دہا ایک قرآن تو گھٹ نہیں جو اندے تے علی دیاں دھیاں دے نا ہیں یار کیوں تھک کے بیٹھا سننے کاغذ حسین دی جھولی چ رکھے قدمہ تے ہاتھ رکھ کے آدھے نام بے شکوں دا بیمار دا نہ لکھاؤ ایک واری کرسی تو اٹھو نہ تے حویلی چاہو دیکھو اکبر دی بھین سوٹی دے آسرے تے ٹر دی ودیے چھوٹی جی گنڈی ہاں نہ لئی ودیے ہر بی بی کو لا دیے بی بی ہاں میں چاچے نال اکبر دی شادی تے پئی وین دیا مرحبا مرحبا سبحان اللہ نوکرہ چاچا تیرے جوانہ دی زندگی دراز ہوئے میں چاچے نال صحیح کڑھا کے میں پڑھن دا دیاں رواون مقصد ہے مارن مقصد نہیں تھکاون مقصد نہیں میں چاندن توڑ تک گریہ دی صدا بلند ہو جتنے بیر گلیاں چ بے کے روندے بیٹھے نو بھی رج کے ماتم کرے عزادارو حسین ہاشمی جوانہ دے نام لکھے مہر امامت لئی فرمائنے عباس یاد رکھ جیویں مستوران دے نام لکھے گئے اے مستوران دے نام پڑھ کے ہاشمی جوانہ کو سنا انہاں کو دسا جیویں بیبیاں دا نام آندہ ونجے اویں بنو ہاشم دی باہر حویلی دے باہر علی گلی چ مامل بلہیں دے ونجو ہاں عباس ہیک محمل گھر چ گھنا میں
وہ کہندہ معمل وہ میری آلیہ دا آدھے مولا کوئی خاص وجہ حسین فرمیدن عباس تو سین دی عزت تو واقف تہیں میری بھین کو ڈو کم کرن دا ڈا نہیں آیا کیڑے ڈو کم ہک تک ٹرن دا ڈا نہیں آیا بیا میری بھین آلیہ کو سوال کرن دا ڈا نہیں آیا ہک محمل میری بھین آلیہ دا گھر چلے کیونکہ اہل سنت بھائی ہیں میری مجلس باب سلیم شاہ جی کی نہیں ویندی صحیح میری ویس سمجھا کے پڑھن دا آدیاں جو انہاں جوانہ بچوں کو سمجھ آ ونجے کیونکہ تاریخ دی بات بڑی اوکھی ہوندی ہے پڑھنی ممبر تے میں تاریخ پڑھن دا آدیاں ان نبی پاک اپنی زندگی چ دو دروازے بڑھائیں حویلی دے بنو ہاشم دی حویلی دے دو دروازے بڑھوائیں سے جتنے حاجی صاحبان بیٹھے انہوں نے ہونے زیان پہنچ ویسے میں سمجھے سا تھا میں آپ جڑا عمرے تے گیا ایک وڈا دروازہ ہا جڑا نبی پاک حویلی دا بڑھوایا اس کو تالا لوایا ان تالے دیں چابیاں مصطفیٰ کو لوں دوسرا دروازہ نبی پاک نے ایک چھوٹا لوایا جڑا مسجد نبوی والے پاسے کھلدا ہا آج جڑا بنو ہاشم دی جڑی حویلی عالم دین سارے نال ہیں انہوں نے دسائے یہ جتنے حاجی صاحبان بیٹھے انہوں نے ہونے زیان پہنچ وے تھی اہل بیت اور صحابہ دے نام دیا جڑی تختیاں لگیاں ہیں نا انہاں تختیاں جی تو اہل بیت دے نام دے شروع تھی دیں اتھوں انتے بنو ہاشم دی حویلی ہے اسے عالم دین جی میں ساکھو ڈس ہے میرے شیعہ سنیم بھائیو اتھاں چھوٹا دروازہ جڑا مسجد نبوی دو کھلدا یہ وڈا دروازہ نبی پاک اپنی زندگی بنوایا تے تالا لایا نبی پاک دنیا تو چلے گئے چابیاں علی بادشاہ کو لوں علی بادشاہ جنا دنیا تو ٹرے گئے یہ چابیاں حسن مجتبیٰ کو لوں لفظ میں سمجھا گیا تو میں کو پڑھن دی ضرورت نہ پوسی جڑا حسن دنیا تو ٹرے چابیاں حسین کو لوں جڑا چابیاں حسین کو لیں نہ حسن دے بعد ہک دیں بھین آلیہ قریب آئی ہے آدھی حسین جائیں دین دا میں آلیہ دا ظہوری سا حویلی چھوئے بی بی آدھے میں ہر دروازہ کھلدا ڈٹھے یہ بڑا دروازہ کھلدا نہیں ڈٹھا حسین چہرے دا ماتم کیتے اکھاں وسیع بھین دا سار چم کے آدھے نالیہ نروا تے کو بھیرا ڈسنا چاندے جائیں دین وڈے دروازے کھلنے تیڑا چال ہی دروازہ بند ہو وجنا ہے مرحبا سبحان اللہ یار امتحان نگی دا کرو ذاکران دا میں کو ممبر دی عزت دی قسم ہے تیرے چالی بند ہونے تے وقت کھلنا نہیں ازادارو ہیک محمل گھاری چلے ہوئے ہاں عباس سارے ہاشمی جوانوں کو ڈاس دے میں اک حسین دا حکم ہے سفارش کسے دی نہیں کرنی ہر بی بی یہ بی بی اندہ نہ آوے مستوروں کو حویلی چاہ کے فہرست سناونی ہے یہ اندہ نہ آوے اور سامان بدھیں دی آوے بالاں کو نال لین دی آوے دروازے بند کریں دی آوے چابیاں میری بیمار دھی دے ہتے رکھ دی آوے ازادارو ہون عباس توں فہرست سنا میں سجنہ نال چاند ودے کرنے مدینے دے شہری حسین چھین ودے کیتے سے پہلا ودہ جوانوں بزرگوں حسین بادشاہ کیتے مدینے دے لوگاں نال نانے دی امت نال حسین مدینے دی گلیاں ٹر دئی ودے تے رو رو کے ودا دے مدینے آلے ہو میں حسین کو راج کے دے گھنو میں وقت مدینے جیندہ نہیں ولنا یار تھک کے نہ سوڑنا حسین دے نالتے دوجہ ویدہ حسین کہندے نال کیتے یا کو تاریخ نال پیارے دوجہ ویدہ حسین کیتے نانی ام سلمہ نال جدہ حسین مدینے دے لوگاں نال ویدہ کر کے نانی ام سلمہ دے حجرے دے ٹرے نا تے ایمیں پوتر کن سین ام سلمہ آندہ ڈٹھے ایمیں تلیاں ٹیک کے اٹھیے سوٹی دے آسرے تے حسین دو ٹریے حسین کو لے ڈاڑی چم کیا دی حسین میں کافی دیر تو دیکھن لگیاں کئی بیویاں سامان بدھیں دیاں پئیاں کئی دروازے بند پئیاں کریں دیاں کئی بالاں دیاں تیاریاں پئیاں کریں دیاں کئی بالاں کو نال لاکھ کے ٹر دیاں پئیاں کین پیا ویندے آدھے اماں عراق دا نام ہے بی بی آدھے حسین تے کو چاک کے کھڑیں دی رہیاں تیڑا جھولا جھولیں دی رہیاں ماں تے منت لا عراق نوان جتھاں دل لاکھی لگا ہوئے نانی اماں کیوں نوانجا بی بی آدھے تیڑا نانا محمد میں کو آخری ویلے ایک نشانی دے گیا ہا اے شیشی ڈٹھی ہے اسی تیرے نانے مٹی پا کے رکھی ہے میں کو حکم دیتا آنے ام سلمہ یاد رکھیں جدہ حسین بھینی بھیراواں کو نال لا کے مدینے چو عراق ونجے نا حسین کو رج کے ملیں جدہ ٹور ونجے تے چڑے محرم دا چان جدہ یکم محرم تو لے کے دا محرم دے ڈھل دے دوپہراں تک
این شیشی دے دیکھیں جڈا مٹی دا رنگ سرخ ہو ونجے وقت مٹی تے جھان کے کربلا دو منہ کر کے اتنا آکھیں میرا حسین مارا گے حسین کلا نہیں حسین دے نال بھرا مارے ویسن بچڑے مارے ویسن حسین نانی دے گالی چ بھئی پا کے دے کر لے ماتم تیرے مذہبی چ ماتم جائے دے حکم دیتے ہی توا سن روایت آدھے اماں جیڑا نانا کربلا دا ڈس کے آنکھوں تو کربلا دا منظر بھی کھاواں تھوڑی ہائے نکلی ہے بی بی آدھے دیکھا آدھے اماں میری انگلی چو دیکھو تھوڑا جی آواز میں ایک دفعہ دھائے بھیجا جدم بیدی سین سلمہ ڈٹھے بی بی آدھے کوئی خون دا دریا آئے جندے وچ قرآن دے وارک تر دے ودن جے کوئی جا سمجھ نہیں آئی ماتم کرنی تا میں ان چاکاں بی بی آدھے کوئی جوان ہے جندے سینے جو پھل بھرچی دا پیا لگ دے بی بی آدھے کوئی سیرے آل ہے جندی لاش تے گھوڑے پہ بھج دین کیوں شرما کے وسطی آلے ہم ماتم بیٹھا کر دیں بی بی آدھے کون جوان ہے جیڑا بین بازو آندے اوکھا زین تو ودا لاندے تھوڑی ہائے نکلی ہے بی بی آدھے 6 مہینہ دا کون ہے جندے گالی ترائے پھلا تیر پیا لگ دے حسین آدھے میں ایو جی منظر میری نانی ڈٹھے جو مٹی تے جھان پئیے چہرے دم ماتم کی تے رون دیئے تے علین دی نہیں قدمہ تے ہاتھ رکھ کے آدھے نانی اماں کیا ڈٹھے ڈاڑی چوم کے آدھیے کوئی زخمی ہے گھوڑے دی واگ پکیری کھڑا ہے کائیں لے سجے دے دے کائیں لے کھبے آدھے کن گئے ہوں میں کو گھوڑے تے چڑھا بڑا لے آدھے اماں گل لا پہ چاڑیو حسین میا اماں میرے بھیرا مارے گئے بچڑے مارے گئے میں کھلا رہ گیا مرحبا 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 نوکرن جوانی من حوصلے نال سی حوصلے نال لکھوری آکھا میرے شیعہ سنی بھائیو تریجہ ودہ حسین کہندے نال کیتے نانے پاک محمد مصطفیٰ نال کیتے صحیح بزرگو نانے پاک دی مدار دے پیران لے پاسو صحیح آپ بیٹھے تے قبر تے ہاتھ رکھ کے بیٹھا دے نانا قبر دے مجاور پتر دا چھیکڑی سلام ہوئی نانا تیری امت میں کو وطن تے نہیں ران دے دی نانا میں بھیڑا کو نار رلا کے ٹورا وینا نانے دی قبر دا ویدہ کر کے نا جتنے سید بیٹھے ہو تو آدھی کنیز دا پترا کسے امتی دا بیرا کسے دا پترا آئی ترائے محرم میں کوئی جیدہ غریب ہوئے کہیں دے کہ ہاتھ نہیں بنے دا میں جوانا ہو تو آدھے کہ ہاتھ جوڑ کے سادات غیر سادات دی منت پیا کر دا آج ترائے محرم کو میں نلوادہ کر کے جا ماں دی عزت کا نہیں نہ بھولیں ماں دے بہن وڈے نازک دل ہوندے ماں دا پترہ نال پیار ڈھیر ہوندے نانے دی قبر تو اٹھی کے ماں دی قبر نال ودہ کیوے کیتے حسین ماں دا ٹر کے نہیں آیا ہی میں آئے جی میں اکبر دی لاج دے آیا کر لے ماتم دے مذہبی جماعتم جیسے بے بے کے ٹر دا دے ہاتھ ودا کے آدھے او میری زخمی اماں پوتر دا چھیکڑی سلام میں تا چھوڑ دے ماں راضی رہو ملہ ہوئے جنہ اوکھی ستر تے ہے کیتی ہے چلو میں کوئی روایت پڑھن دے ہو صحیح جیڑا ماحول بن گے تو سو اگلیاں روایتاں برداشت نہیں کرنیاں ماں دی قبر دے کول ہے نانے نال ودہ کیتے سے بہ کے ماں دی قبر نال بہ کے نہیں کیتا کیویں کیتے اے پردے دے اندر میری ماما تے بہنا دے اسے دی صدر ہے ماما کو پتر بڑے پیارے ہوں دے حسین ماں دی قبر دے نال بے کے نہیں کیتا ایویں ستا ہے جیویں بستر تے سمدہ ہا قبر تے سجاد رکھیا دے اماں غریب دا چھیکڑی سلام ماتم وستی آلے آدھے اماں ٹریا میں دے غریب بچڑا حلی زہرا دی قبر قبری جو وین ہے تو جو ٹرا وین ہے میں کوئی بکیا راسا تو کربلا دو کو ایسے میں کربلا آسا سات دی گردہ پانی باندھو سی ڈا محرم دے ڈھل دے دوپارا تک تیرے لاہن آلیاں جھائیں میں والا نال سا حوصلہ حوصلے نال جوانی مانے حوصلے نال جوانو حوصلے نال سے
حوصلے نال بھائی حوصلے نال سائی کڑ لے ازادارو پنجواں ودا حسین کہندے نال کیتے زیادہ پڑھ گیا گرمی ڈھیرے تھوڑی محبت ماتمیاں دی پڑھا گئی ہے جنہ وینا نال تیری دھرتی کو پیار ہے تے انتظار ہے سیدہ وین کرنا چاہنا تھوڑی دھرتی دے رنگچ میرے شیعہ سنی بھائیو پنجواں ودا حسین کیتے اپنے مسموم بھیرا نال میں مسموم آکھا ہے مسموم انہا مت بچوں کو سمجھ نہ آئی ہوئے اہل سنت بھیراواں کو مت سمجھ نہ آئی ہوئے مسموموں کو آدن یا کوئی ہی کواری نہیں کئی واری زہر ملے بھیراواں دی کمر دا زور ہوندن مان ہوندن تو سنجان دیو نا شالا مان کہندے نہ مکین ہون حسین ماں دی قبر تو تلیاں ٹیک کے اٹھے 5 قدم حسین سر تے رکھ کے ہاتھ ٹورے 6واں قدم حسین سر تو ہاتھ چاہ گی دن 6ویں قدم با 7ویں قدم تے حسین حسن دوئی نے بائیں ودھائیاں بائیں ودھا کے روندیاں دے تے رو کیا دان دے حسن قبر تو بیرا میں دو دیکھ میں غریب ہو گیا حسن غریب دوین سنے حسن دی مزار لیے حسین کیوں روندہ ودے حقل مار کے آدھن یو مدینہ ہوندہ ساکو نانا مونڈیاں تے چیندہ نانے دیا ظلفہ ساری مہار بن دیا ہے ناج ہوا مدینہ میں روندہ ٹوریا ویندہ حسن دی مزار لیے کمر دونی زرید بیران آدھن کیوں وطن چھوڑی ویندے رو رو کے پہ آدھن تیڑے قاتل میں تو او بیعت منگ دینا تیڑے نانک شے روی چالے تیڑا کفن غلابی میں کو نہیں بھولیا تونے گزر گیا سالے جتنے روندے پیو بھینانو نصیب ہوئے میرا جان جوانیاں چڑھیں دعا کر کے جا رہے ہیں ایو جیاں وین کی دے مدینے دی سرزمین لیے رو رو کے بیادن تیری کباری اتے میری تھی اجڑی آسی اممہ امول بنی نند نالے اوندہ قاسم گا خیال رکھے حوصلہ سبحان اللہ نوکرہ سے نوکرہ لکھ وری آکھا بھیرا دے نال گل کر کے ویدہ حسین ٹورے 6واں تے آخری ویدہ کہندے نال کیتے 7 سال دی بڑھڑی ضعیفہ دی وچوڑے دی ملکہ صغرا نال کیتے میں کو بیریک جوان آکھے اے وچوڑے دی مجلے ساری سال دی اثرت ہو دیئے اسائی اجڑی دے بھیرا دے ہلکے دے مات بھی ہے ساکو راج راج بھیڑ دی اثرت سڑا جڑی بھیرا کو سیرے پوڑے ہیں جڑی آدھی آئی میں بیمارا میں کو گلہ چھوڑی ویدے لگیا حویلی مرحبا مرحبا گرمی ڈھیرے سائی کڑدا لمبی منزل مسائب دی حسین بھیرا نال ویدہ کیتے حویلی چے قدم رکھے جدہ قدم رکھے حسین فرمیندن مار وجہ میں اکبر دے ونڈے دی بھیڑ دی حالت نہ دیکھا ودی آلے حضورہ دی حالت گیڑی ہے چھوٹی جئی گڑی آنا لئی ہو دی ہے سوٹی دی حضرت ڈر دی ودی ہے بی بیاں دے دروازے تے آگے آدھی اکائے میں دا اکبر نٹھے آدھی آج دی جڑی ہے میرے نال اکبر نہیں علیدہ آدھی میں بیمارا لگیا حویلی ہے نوکر سید نوکرہ تھوڑی جی مدد کریں ساؤنڈ اللہ بھائی نوکرہ سے میں اپنی ذاکری تو ہٹ کے وستی جھڑا پڑ دا اس اندازی جڑی اندازی تیری دھرتی سنن دی آدھی ہے
جلدی دے نال پیو دید پئیے بابے دے کول آئیے اشارہ سمجھائے ہاتھ جوڑ کے دیئے بابا میرا نام لسٹ اچنی بھی لکھایا میں منت کرنا یا میں بیمار ہی گلیا نہیں رہ سکتے آدھیا میں یتیم دے منت لا ڈوڑی تیاری روک جا سیدہ دے تیاری 2 دن کیوں روکا آدھیا تو مٹی دبائے میں تیری جھولی سر رکھ دیا تو قرآن دی تلاوت کر میں اللہ کو دم دے دیا میں غسل نواجا پیکا کفر پوا میرا جنازہ پڑا میں کو دفر کی دیوار آدھیا لگیا حویلی ہے میں کلی کی وراثہ آدھیا میں مار وجنا ہے میں اکبر دے بندے دی بھیڑا آواز آندی آؤندی مسئلہ پئیے حوصلہ حوصلہ صحیح حوصلے نال صحیح حوصلے نال تو سنجوانن جو آکھے تھوڑے حصے دے میں 2 وین کرنے ماتم آلے حسین فرمائے جے کو تاریخ نال پیارے حسین فرمائے میرا یوم الاسدہ وعدے سائی کڑ لے میں سائی کڑھا کے پڑھن دا دیاں کیونکہ ہر رضادار دی اک شامل ہوئے میرے یوم الاسدہ وعدے تائیں ہجر نبھاونے میری ماں سیدہ آدھی تائیں مسند سنبھالڑی آدھی اچھا بابا میں ہجر نبھاونے دادی سیدہ آدھی مسند سنبھالنی ہے دیتے منت لا جا غازی کو ٹکائی ون سیدہ دے غازی نال پیا ویندے آدھی وقت اکبر براز سیدہ دے بیمار اکبری نال آدھی اچھا میرا سونا بابا وقت یتیم قاسم ٹکائی ونجو بھائی جان سیدہ حسین فرمیندن قاسم نال پیا ویندے آدھی اچھا میرا سونا بابا آنو محمد کو میرے کول چھوڑی ونجو ٹکائی ونجو سیدہ دے آنو محمد نال پہ ویندن جی میں کھڑی آئی مٹی تے بہ گئی ہے آدھی مرد نال پہ ویندن میری بوبی آلیہ کو میرے کول ٹکائی ونجو سیدہ دے بیمار دریاں پھوپیاں میرے نال پیاں ویندین اچھا میرا سونا بابا پھوپیاں نال پیاں ویندین وقت اکبر دی مال لیلا کو میرے کول ٹکاؤ گھر تک روڑی میرے پاسے ویکے سیدہ دے لیلا نال پئی ویندی ہے تیریاں ساریاں ماما نال پیاں ویندین اچھا بابا میری وڈی بین کبرا کو میرے کول ٹکاؤ سیدہ دے نال پئی ویندی ہے ہون بیٹھی آئی پیو دے گلی جبائی جبا دیر داری چوم کی آدھی ہے ود منت لا سکینہ ٹکائی وجہ آدھی لگیا والیا زیرہ زائق بیدہ ہاتھ نب کے کہلے اکبر دے درد کہلے چاچی آباد دروازے دے ویسو میں بیمارا آواز آدھیا لگیا حویلیاں نہ گلی کی میرا سا صدقے حسین دھی نالے گل کی تھی جس وین واسطے میں اتنی محنت کی تھی رات ڈھل گئی مستورہ معاملہ تے سوار مرد گھوڑا تے سوار سیدہ دے غازی جی مولا معامل ٹور رات ڈھل گئی ہے میں پڑھے آئے تُسے چپ کر کہہ رہا ہوں ہو کے سنیے غازی معامل نہیں ٹورہندہ روندہ کھڑے حسین کو لا گیا دے روندہ ہے معامل کیوں نہیں ٹورہندہ قدمہ دیا درہ گیا دے معامل کی میں ٹورا او سوارے جائے نہیں وجنا او موری معاملی چ بیٹھی ہے سیدہ دے غازی تو اکبر دے ونڈے دی بھین کلہا ہاتھ جوڑ کیا دے مولا کہ میں نہ نہیں لکھا میں لہاواں تے بیمارے متاں جگر پھٹ ونجے سیدہ دے غازی تو چاچا ہو کے نہیں لہا سکدا باو جی میں پیو ہو کے صحیح کیویں لہا سکدا ماتم کرنے میرے دیکھے غازی تے حسین رونا شروع کی دے جی میں آلی اماں ملیج بیٹھی آئی براوہ کو روندہ ڈٹا ہے کھڑے اٹھ دلے بھئی ہے
آدھیے پہلی منزل دے کیوں پر روندے ہو سیادہ دے کیویں نہ رون جنائی ونجنا او مہری ماملی چھے بی بی آدھیا تو نہ رو او لاوے جندے ونڈے دی بھینے ونڈے دا نام ہے بی بی آدھی اکبر نیڑے آئے آدن ماں پی آدھی آئی بھین کو مامل تو لہا وسطی آلے اکبر سبرا دے مامل دے کولے مامل دے سہی متھا رکھے بولا نہیں جوانو روڑا شروع کی دے سغرا دی دید بھئیے اکبر قرآن دا رٹھے مامل تو لہ دی آئیے سار تو چادر لین دی آئیے گلیچ بھائی پہن دی آئیے تیرو رو کے کھڑیا دیئے جے نالن نیندہ اتھا لا دے پیرے ودی رو وکا تو نی بیسا اے سمجھ کے تلیاں نانے دیاں ودی روز توا فکر سانجدہ ہی جرت دے مجبور کتا رو کے چپ کر ویسا سیدہ دا حسین کولین سیدہ دے تم بیماریں سہراوان دے پاندیر کیویں ڈول سے باپے دویڑ سنے مٹی تے جھان پئیے قدمہ تے آدرہ کے پئیا دیئے توڑے آنکھیں پاند ہنا سارا واندے تکو کوئی تکلی فون جیسا پیو تو دے کے آدھے تیری قسم میں کچھ شوق ہے ردی شادی دا میں پیدل ٹرو دی ویسا سار دے ماتم ٹریا ویندے ویر زینب دا پتان کلام لکیرا کے کنجیاں دیتیا حوصلہ اتھائیں چھڑیں دا پیا ہم لیکن ہیک ماتم علوین یاد آگئی ہے بھئی جان محمل ٹرے غازی دا گھوڑا نبی دے روزے دے سامنے آئے کانڈ پچھو وین غازی گھوڑا روک میں کو ادھا 45 منٹ ہو گیا ادھا گھنٹہ مسائے پڑھ دیں میں ہون تک سباو سلیم چاہ ترے مجمع دی منت نہیں کی تھی گلیاں کھڑے ہو جتھا میری آواز ویندی پئی ہے جتنے المال دنو کرتے ہلکے دے ماتمی ہاتھ بلند کرو آئی ترائے محرم سارا پنڈال المال دنو کرے اکبر دا ماتمی بھی ہے میرے نال وعدہ کر جیڑا ہاتھ بلند سیر تے گھینا رومن نہ وہائے تے سر دا ماتم کرے غازی آدھے میں مڑ کے ڈٹھے میری ماں امول بنی رہے آدھے اممہ خیر دے بی بی آدھے گل کرنی آدھے اممہ اتھا یا گھر بی بی آدھے نہ گھر نہ اتھا کتھا بی بی آدھے روزہ کہندے آدھے محمد بی بی آدھے گھوڑے تو لے نبی دے روزے تھیا گھر تک رونی میرے پاسے ویکے وستی آلیا پوتر دا ہاتھ نہ پہ نبی دے روزے تے غازی دا ہاتھ رکھے آدھیا غازی ہاتھ رکھ کے ماں نال وعدہ کر آدھے اممہ کیڑا وعدہ کر بی بی رو کے پہ آدھیا تیری آست نانکے ہائیو وطانیو تو پیا در دے چانا زہرہ دا پر امن مہو لدیاں پلیاں کو ایک آسرت غازی دا ہیوی پہلا سفار او سکینہ دا فرمان ماں اجڑی دا ٹریا ویندہ ویر زینب دا پتان کلا حسلہ ٹریا ویندہ ویر زینب دا پتان کلا ملک عراق کنجیاں ڈتیاں تاؤ تبیادہ گھن ٹیک حسین نہ کچاوہ دی کھڑا دے دے بھین نہ کوئی آندہ گال قتل مجھے تے موک ویندی وہ پیدا قدام نہ بائے ریاندہ سارے سار دھماتا رو کے کھڑا دے تو زینب ہے او کو شام آدن تے کٹ رن دا نہیں آندہ ٹریا ویندہ بزرگ ذاکر پڑھ دے رہنے شاہ فرمایا
آئے مسلمان نا منگدا میاں بازیا دی چاہ اتنی محلت دیوا جا دار گھنا یکا بردی شادی ٹریا ویدے ماتم حسین